इतना ही दिन लग सकता है, तू जो चाहे सो कर सकता है, क्यों? ایسی ادا ہوئی ہے کہ یہ عاشقی پسند ہے اصل کی طرح کی ادا پسند ہے اور سیورو نہیں تینو منا دا میں روز روز دے روسے میں چنگے لگدے غصے وچ تو کنا اے سین لگدا اے وہ اس واسطے تینو خفا رکھا غصے وچ تو کنا اے سین لگدا اے اس واسطے تینو خفا رکھا
ਨੂੰ ਨਾ ਫਰਕ ਨਹੀਂ ਰਹਿਣਾ।